پڑھی وسلم علیکہ یا حبیب اللہ بتایا اپنو حالان دا یارو بتایا اپنو حالان دا بتایا اپنو حالان دا بالا دا منگریان گلے لانا ہوندا کم لج بالا دا منگریان گلے لانا ہوندا کم لج بالا دا تیمک پڑھو صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ بہت کی خوبصورت کلام مل کے پڑھیں گے انشاءاللہ مزہ آئے گا۔ اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی، اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی، سرکار نے آنا تائیوں، سرکار نے آنا تائیوں، سرکار خوشبو آندی جی، سرکار دی خوشبو آندی، اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی، اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی، کربل دی خاک نو ایویں تے ہر کوئی جا کے چمدا نہیں، کربل دی خاک نو ایویں تے ہر کوئی جا کے چمدا نہیں، اس پاک زمین چوں سید دے، اس پاک زمین چوں سید دے للکار دی خوشبو آندی جی، للکار دی خوشبو آندی، اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی، اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی، ہمیں روزہ ہووے داتا دا، ہمیں خواجہ دا، ہمیں بابا دا، ہمیں روزہ ہووے داتا دا،
پاویں خواجہ دا پاویں بابا دا سانو ہر دربار چوں آقا دے سانو ہر دربار چوں آقا دے دربار دی خوشبو آنی ہے جی دربار دی خوشبو آنی ہے اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آنی ہے سرکار نے آنا ہے تائیوں سرکار نے آنا ہے تائیوں سرکار دی خوشبو آنی ہے جی سرکار دی خوشبو آنی ہے اج اس محفل چوں اللہ دے دلدار دی خوشبو آندی سبحان اللہ ٹھیک ہو گیا ماشاءاللہ کیا بات ہے